بسم اللہ الرحمن الرحیم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ وَقَالَ اللَّهُ تَبَارَكَ وَتَعَالَى فِي كَلَامِهِ الْمَجِيدِ إِنَّمَا كَانَ قَوْلَ الْمُؤْمِنِينَ إِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا وَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ صدق اللہ العظیم۔ سامعین حضرات، تساں احباب نے جماعت دے بڑے عظیم قرۂ اعظام جنہ دے کولوں بڑی ہی پیاری اور بڑی ہی پرتاثیر آواز دے اندر قرآن سنے ہیں۔ اللہ سب قرآن اکرام دا قرآن سنانا، تساں احباب دا سننا، میرے انتہائی محترم سیف اللہ صاحب اور دیگر رفقا دا یہ پروگرام کروانا، اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے، آمین۔ نبی علیہ السلام دے آن دا مقصد وہ یہی سی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ۔ آپ نے عرب دی سرزمین دے اندر آ کے لوکاں نو قرآن پڑھ کے بھی سنایا ہے تے لوکاں نو قرآن و حدیث سکھایا بھی ہے۔ بڑی توجہ نہ کاملے میرے پتر ادھر میرے ول ویکھو، میرے ول تسی دھیان رکھنا، ٹھیک ہے؟ بھائی بیٹے بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا۔ کتاب تو مراد قرآن ہے اور حکمت تو مراد محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم۔ جننے بھی حنفی علماء گزرے نے نا، بریلوی یا دیوبندی، انہاں دی تفاسیر دا مطالعہ کیتا جائے، طبیان القرآن مولانا غلام رسول سعیدی بریلوی مسلک دے نے کراچی دے، ضیاء القرآن پیر کرم شاہ دیے یہ بھی بریلوی مسلک دے، علامہ مختار احمد شنقیطی رحمت اللہ علیہ انہوں نے کتاب لکھی ہے اضواء البیان۔ اس طرح تفسیر کبیر امام رازی دی، روح المانی علامہ علوسی دی، کچھ عربی تفاسیر نے، کچھ اردو دے اندر نے، خواہ کوئی دیوبندی حنفی ہے یا بریلوی حنفی، سب نے لکھا ہے کہ کتاب تو مراد قرآن ہے اور حکمت تو مراد محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم۔ اور صحیح البخاری کتاب الرؤیا، نبی علیہ السلام جدوں بھی فجر دی نماز پڑھا کے بیٹھ دے، صحابہ نو کہندے بھی اج رات کسے نو خواب آیا بیان کرو، صحابہ پھر اپنے اپنے خواب بیان کر دے اگر کسے نو آیا ہوندا۔ ایک دیہاتی اگے آیا، وہ آن کے آندا جی مینوں خواب آئی ہے، آسمان تے بدلی بڑی چمکیلی ہے، او دے اندر نورانیت بڑی ہے، وہ دو قطرے ڈگ رہے نے، ایک گید ہے ایک شہد ہے، تھلے لوگ جمع نے، ہر ایک چاہتا ہے گید تے شہد مینوں مل جائے۔ ایک پاسے رسی لمکی ہے، ایک بندہ چڑھیا ہے، دوسرا چڑھیا ہے، تیسرا چڑھیا ہے، جدو تیسرا چڑھیا رسی ٹوٹ گئی، سما وسیلہ رسی نو پھر ملایا گیا۔ اللہ دے رسول منو اس خواب دی تعبیر دسی صلی اللہ علیہ وسلم، تے کول ہی نا میرے ابو بکر صدیق بھی بیٹھے نے رضی اللہ تعالی۔ اللہ نے میرے ابو بکر نو خواباں دی تعبیر دا علم جیڑا ہے وافر مقدار چی دے چھڑیا، لیکن ان جتھے نبی علیہ السلام حاضر نے، ناظر نے، زندہ نے، اوتھے صدیق اپنی مرضی نہ نہیں بول سکدا، مولوی تو کیویں اپنی مرضی نہ خطبہ دینا ہے؟
تو کیویں جماعت آپ کرانا کہ آقا حاضر نے ناظر نے جمعہ آپ پڑھائی جانا نماز آپ پڑھائی جانا فتوے بھابیاں نے ٹھوکی جانا ہے گستاخ بول دے میرے ابو بکر کہیں لگے فرمان لگے اللہ رسول اجازت ہوئے تے خواب دی تعبیر میں دس دیا نبی علیہ السلام فرماندے نے صدیق تو دس لے ابو بکر آندے نے اللہ رسول جڑی آسمان تے بدلی ہے نا بڑی چمکیلی نورانیت بڑی ہے او دے تو مراد شریعت ہے تے جڑے وچوں گھی دا ایک قطرہ ایک شہد دا ڈگ رہا ہے گھی دے قطرے تو مراد قرآن ہے تے شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس ہے تے جڑے تھلے لوگ جمع نے نا یہ تھوڑی امت ہے جڑی قیامت تک آنی ہر بندہ چاہتا ہے کہ یہ شاید مینوں مل جائے تو جڑی رسی لمکی ایک بندہ دوسرا تیسرا چڑھیا تھوڑے تو بعد خلافت ہے نبی علیہ السلام نو ابو بکر آندے نے اللہ رسول میں خواب دی تعبیر صحیح دسی نبی علیہ السلام نے فرمایا صدیق غلطی کر گیا ہے ہن جڑا عربی متن ہے نا صحیح بخاری دا جڑا مدرسیاں وچ پڑھایا جاندا ہے مدارس میں وہی گل کر رہا یہ حدیث اتنے ختم ہو گئی کہ نبی پاک نے فرمایا صدیق تو غلطی کر گیا اتوں یہ بھی ایک پوائنٹ اٹھتا ہے غلطی ابو بکر کو بھی ہو سکتی بعض لوگ آتے ہیں نا ساڈے امامہ کو غلطی کو نہیں ہوتی نبی تو بعد زمین دی دھرتی تے اگر مقام ملے ہے تو ابو بکر صدیق نو ملے ہے رضی اللہ تعالی اور پیغمبر دی زندگی 17 نمازاں نبی دے مصلے تے پڑھائیاں تے ابو بکر نے پڑھائیاں رضی اللہ تعالی اگے آئیے پیغمبر دی زندگی چ اگر فتوہ چلے ہے تے ابو بکر دا چلے ہے یہ بھی حدیث صحیح بخاری دی ایک بندہ ایک بی بی نبی علیہ السلام کو مسئلہ پوچھنا آئی آپ نے فرمایا بی بی پھر آئی اللہ رسول پھر میں نہ ہوا فرمایا اگر پھر میں نہ ہوا تو سیدھی ابو بکر صدیق کو چلی جائی رضی اللہ تعالی عنہ کنے فرمایا ہے پیغمبر علیہ السلام میں یہ بات کہنا اگر غلطی ابو بکر کو ہو سکتی ہے اج دے مولوی پیراں امامہ کو کیوں نہیں ہو سکتی اگر غلطی تو پاک منزہ مطہر اطہر ذات ہے وہ صرف ساڈے نبی دی ذات ہے ساڈے آقا غلطی تو کیوں پاک نے جبریل وہی لے کے ابو بکر دے سینے تے نہیں آتا محمد دے قلب اطہر تے آتا ہے صلی اللہ علیہ وسلم ہن جدے سینے تے آسمان تو جبریل وہی لے کے آئے وہ معصوم عن الخطا ہے وہ تے کوئی غلطی سرزد ہو نہیں سکتی وہ دے کو بھول ہوندی ہے تے اللہ اس نبی دی بھول نو بھی اپنی امت واسطے دین بنا دیندے نے صاحب جنوں کیا جاندا ہے صاحب ہوئی نبی علیہ السلام کو پڑھانیاں 4 سن 5 زور دیاں پڑھا چھڑیاں پڑھانیاں 4 اثر دیاں سن 2 پڑھا چھڑیاں پیغمبر دی صاحب نو بھی اللہ نے نبی امت واسطے دین بنا چھڑیا گل دی سمجھ آ رہی ہن جیڑی گل آقا نے فرمایا ابو بکر تو غلطی کر گیا ہے وہ غلطی کی ہے علامہ طحاوی حنفیاں دا بہت بڑا امام گزرے ہے جن نے بخاری دے تھلے حاشیہ لکھیا ہے عربی حاشیہ یہ حدیث تے ختم ہوگی تھلے حاشیے چ لکھدا ہے علامہ طحاوی کہ جڑی ابو بکر نے غلطی کی تھی نبی نے اشارہ کیتا وہ غلطی ایسی گھی دے قطرے تو مراد قرآن ہے شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس نہیں محمد دی حدیث ہے کیونکہ قرآن چاہیا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ کہ کتاب تو مراد قرآن ہے اور حکمت تو مراد محمد دی حدیث ہے اونچی بولو نبی دی حدیث ہے ہن جس طرح قرآن اللہ دی وحی ہے نا ایویں حدیث بھی اللہ دی وحی ہے قرآن لے کے آن والا جبریل ہے تے حدیث نو لے کے آن والا بھی جبریل ہے قرآن بھی پیغمبر دے قلب اطہر تے اتریا ہے تے حدیث بھی نبی دے قلب اطہر تے اتری ہے قرآن بھی منظم من اللہ حدیث بھی بولیے حدیث بھی منظم من اللہ قرآن بھی لا ریب ہے حدیث بھی لا ریب ہے قرآن دا منکر بھی کافر ہے حدیث دا منکر بھی کافر ہے کیونکہ ایک بندہ آکھے میں قرآن ماننا اہل قرآن بھی ہے نا ہن موجودہ معاشرے چ بھی ہے جڑے آندے نے جی قرآن ماننے حدیث تے 600 سال بعد لکھی گئی
بھائی قرآن نس ہے، قرآن کہتا ہے نماز پڑھو، ہن کیویں پڑھنی ہے؟ قرآن چ نہیں ملتی، کتنے ملتی؟ حدیث چ۔ قرآن کہتا ہے زکات دیو، کیڑے کیڑے مال تے کنی کنی زکات پیندی ہے، کتوں ملتا ہے؟ بولیے۔ قرآن کہتا ہے حج کرو، حج کیویں کرنا ہے؟ مناج کدن جانا ہے، عرفات کدن جانا ہے، کنی دے ٹھہرنا ہے، اتنے کیڑیاں کیڑیاں نمازاں پڑھنیاں نے 2، پھر مزدلفہ جان کے کیڑیاں پڑھنیاں نے، رات مزدلفہ گزارنی، سویرے کنے بجے نکلنا ہے، اگو 10 11 12 13 تک کتنے رہنا ہے، مناج کی کرنا ہے، یہ سارا کچھ ملتا ہے کتوں؟ حدیث چو۔ اگر قرآن مننا گے حدیث کا انکار کریں گے پھر قرآن بھی سمجھ آئے گا نہیں۔ قرآن دی تفسیر صحیح معنی ہے تو محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم، اور 2 ہی کتاباں نے۔ ایک قرآن دا منکر سی، وہ دے نا میری گل ہوئی، قرآن دے منکر، یار پکھا چلا دیو، حدیث دے منکر نہ میری گل ہوئی، میں انہوں کیا بھئی تو حدیث دا انکار کرنا ہے؟ جی بالکل کرنا۔ میں کیا کیوں؟ جو نبی پاک دو بعد لکھی گئی، میں انہوں صرف ایک کوئی گل کہی، توجہ ہے سارے، میں کہا تیری امی تے ابے دا نکاح ہویا ہے؟ آندھا بالکل ہویا ہے۔ میں کیا قرآن چو وکھا، وہ گل دی سمجھ آؤں رہی جے کوئی؟ میں کیا اپنی امی دے ابے دا نکاح جڑا ہویا ہے نا، خطبہ پڑھیا گیا ہے، قرآن دی آیات پڑھیاں گئیاں نے، یہ قرآن چو وکھا، میرے حال ویکھی جائے جی میں اپنی مجھ گتاوے حال نہیں ویندی، ایویں میرے حال۔ میں کہا بھائی میں تینوں کیا تو حدیث تے مندا نہیں، حدیث دا تے تو منکر ہے، قرآن مننے تے اپنی امی ابے دا نکاح قرآن چو وکھا، جے قرآن چ نہیں تے پھر تو جینین حرام دے گل دی سن، جیڑا تینوں حرام دا نہیں ماندا او بھی حرام دا ہے، ہور کوئی میرے لائق ہوئے تو دسیا جی، وہ بول دے نہیں یار، میں گل ٹھیک کر رہا نا۔ پیغمبر دی حدیث دا منکر حلال دا نہیں، یہ حرامی ہے، اور نبی دی حدیث دا منکر جیڑا ہے وہ کدی بھی جنت چ جا سکدا نہیں، اور وہ مسلمان بھی نہیں۔ کتھے لکھی ہے؟ فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اللہ نے پورے قرآن چ 2 جگہ تے اپنی ذات دی قسم چکی ہے۔ ایک جدو میرے پیغمبر دی حدیث دی واری آئی تے اللہ آندے نے سونیا مینوں تیرے رب ہون دی قسم ہے، وہ بندہ پکا بے ایمان ہے جن نے تیری حدیث دا انکار کیتا ہے، جڑا تیرے فیصلے دا منکر ہے، جڑا تیری بات دا انکار کردا ہے، او دے بے ایمان ہون چ شک کوئی نہیں۔ آئیے قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ وہ بندہ بھی مومن نہیں، عورت بھی مومنہ نہیں جنہیں اللہ تو دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے۔ آئیے قرآن دا ایک اور مقام سنیے، اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ جنہیں
जिन्हें पैगंबर दी हदीस का इनकार किया है, अल्लाह दे रसूल दे हुक्मां दा इनकार किया है, अल्लाह फरमाते ने जिधर चाहता है असीं उहनूं फेर देने आ ते क़यामत दे दिन उहदा ठिकाना जहन्नम होएगा। आइए कुरान दा एक और मुकाम सुनिए, फल यहज़रिल लज़ीना युखालिफूना अन अमरिही, फरमाया लोगो डर जाओ नबी दी मुखालफत करन तो, पैगंबर दी हदीस दी मुखालफत करन तो डर जाइए। अन तुसीबहुम फितना, किते फितनियां दे अंदर मुब्तला ना हो जाया जे। हदीस का इनकार जिन्हें कीता है अल्लाह ने उन्हां कौमां नूं तबाहो बर्बाद कर दिता है। औ युसीबहुम अज़ाबुन अलीम, क़यामत दे दिन उन्हां वास्ते दर्दनाक अज़ाब होएगा। आइए हजरत आदम तो लके आमिना दे लाल तक जिन्हें नबी दुनिया दे अंदर आए उन्हां दियां कौमां ने जेड़ियां कौमां ने नबी दी हदीस का इनकार कीता है, अल्लाह पाक ने पूरियां बस्तियां चुकियां आसमान ते चुक के मुंदियां कर दित्तियां। जिन्हां कौमां ने नबियां दी हदीस नूं ठुकराया है, इस तरह जमीन खुली है, पूरी बस्ती जमीन दोज़ हो गई। जिन्हां नबी दी हदीस का इनकार कीता है अल्लाह ने उन्हां कौमां नूं दू पहाड़ां च रख के एवें पी दिता जिवें सुरमा पीसिया हुंदा है। जेड़ा हदीस दा मुनकर है उन्हों जन्नत लभनी, बोलो बोलो जन्नत नहीं मिलनी। आओ मसलक के अहले हदीस से गौर कीजिए, अहले हदीस के मनहज से गौर कीजिए। नबी दी हदीस दी मुनकर नबी दी बीवी है, जन्नत लभनी नहीं। ज़रबल्लाहु मसलन लिल्लज़ीना कफ़रू इम्रअत नूहिन व इम्रअत लूत कानता तहता अब्दैनि मिन इबादिना स्वालिहैनि फखानताहुमा फलम युगनिया अन्हुमा मिनल्लाहि शैया वकील दुखुलन नारा गुजरा वाले दे बासियों बीवियां नबी दियां ने, खांदियां नबियां दे घर चों ने, हंडांदियां नबियां दा ने, औलाद नबियां दी जमदियां ने, नबियां दे बिस्तर ते सौंदियां ने, नबियां दा झूठा खांदियां ने। लेकिन नबी दी हदीस दा इन्ना इनकार कीता है, पैगंबर दी हदीस दियां मुनकर ने। नबी नूह ते लूत दियां बीवियां अल्लाह दू करां दा तज़किरा करदा है। कुरान कहंदा कील दुखुलन नार, ये दोवें जहन्नम च जान गियां। हदीस दा इनकार करन दी वजह तो हदीस दियां मुनकर ने ये दोवें जहन्नम च जान गियां। बीवी नबी दी होए अगर हदीस दी मुनकर होए ते जहन्नम च जाएगी। इस तो अगली आयत बीवी फिरौन दी है, बोलो नबी मूसा दे आखे लगी है, मूसा दी हदीस नूं सीने ना लाया। फिरौन की आंदा है आसिया तेनू की नेर वज गया है, बंगले ने, कोठियां ने, महल्लात ने, बगीचे ने, नौकर चाकर, शहाना जिंदगी है। आसिया आंदियां ने वे फिरौन मैं तेरे महल्ला नू की करा जिन्हां दे विचों अल्लाह दी तौहीद दी आवाज ही नहीं आउंदी। इस जालिम ने नंगिया कर दिता है, जिसम च किल ठोक दिते ने, आसमान वल त्या ने। ते पता की आंदियां ने वज़रबल्लाहु मसलन लिल्लज़ीना आमनु इम्रअत फिरऔन इज़ क़ालत रब्बि इब्नि ली इंदक बैतन फिल जन्नह। सुभान अल्लाह। अल्लाह मेरा महल बनाना ही ते अपने कोल ही बनाई। जवाब आया तेरी जबान चो अल्फाज जुदा नहीं होए, महल तो पहलू ही बन गए ने। इत्थे केड़ियां इट्टां लैन जाना है, मिस्त्री इकट्ठे करो जी महल बनाना है। फरमाया महल बन गया। अल्लाह अपने कोल, फरमाया अपने कोल ही बनाया। क्यों बनाया? तू नबी मूसा दी गल नू, नबी मूसा दी हदीस नू सीने ना लाया। हदीस दी मुनकर नबी दी बीवी होए जन्नत लभनी नहीं। हदीस नू सीने ना लान वाली फिरौन दी बीवी होए क़यामत नू जन्नत च महल बन जाएगा। मुहद्दिसीन ने लिखिया ना क़यामत दा दिन होएगा, नबी नूह ते लूत दियां बीवियां नू फरिश्तियां ने संगल मारे होणगे, इन्हां नू जहन्नम दी तरफ ले जा रहे ने। एक बीबी इधरों भी आ रही है, इनू फरिश्तियां ने जन्नत दा बेहतरीन हुल्ला पहनाया है ते VIP प्रोटोकॉल दे नाल जन्नत च ले जाया जा रहा है। फरमाया है जेड़ियां दो जा रही ने नबी नूह ते लूत दियां बीवियां ने, ओए नबी भी क़यामत दे दिन अपनियां बीवियां नू छुड़ा नहीं सकणगे। अजकल दा मुशरक आंदा फलाने पीर दे ठूठे दा जूठा पानी पी लो बख्शे जाओगे।
میں کہا تے نبیاں دا جھوٹ کم نہیں کرتا، تو بابے دے جھوٹ دی گل پیا کرنا ہے. وہ بولتے نہیں، نبیاں دا جھوٹ کم نہیں کر رہا، تو بابے دے ٹھوٹے دے جھوٹ دی گل پیا کرنا ہے. ایتھے نبی نہیں بچا سکتے، بابے کیویں بچا سکن گے؟ اگلے دن میں ایک جگہ تے نماز پڑھی، ایک بندہ پیچھے بہ رہے، میں نماز نہیں پڑھی، آندا جی میرے پیر نے منع کیتا ہے، نماز دی لوڑ نہیں. میں تھانوں بالکل کلیئر کٹ کر دس دیا جڑی وہ میں سنی ہے. آندا جی پیر نے منع کیتا ہے، نماز دی لوڑ نہیں، مینوں راضی رکھو، میں جانا تے رب جانے. لو کیسی گل ہے؟ میں کیا ظالمہ دل کردا ہے 100 جتی تیرے سر چ ماری اتوں حکے دا پانی پائیے. ایتھے نبی اپنے صحابہ نو نہیں چھڑا سکے. صحابہ نو کہہ رہے نے میرے صحابیو الصلاۃ الصلاۃ، جدو دنیا تو آقا جا رہے نے، نماز دا خیال کرے آجے، نماز دا خیال کرے آجے. وہ پیرو مرشد کہہ رہے نے جنہ دی پوری زندگی تہجد پردیاں گزر گئی، جیڑی پوری پوری رات میرے پیغمبر اللہ دے سامنے روندیاں گزار دیندے سن، جنہ دا گناہ بھی نہیں، جنہ کو گناہ سرزد ہویا بھی نہیں، وہ گناہاں تو مبرہ تے منزہ ہستی ہے. تو ظالمہ آج دے بابیاں دی گل کرنا ہے جنہ نو نماز آؤندی نہیں، جنہ نو کلمے دا بھی نہیں پتا. آئیے نبی بھی اپنیاں بیویاں نو نہیں چھڑا سکن گے. آئیے میں اس تو کے چلا، نبی نو علیہ السلام کی آندے نے یا بنی ارکب معنا، اوے پترا آجا میرے نہ بہ جا، آجا میرے نہ بہ جا. لیکن ویکھ لو نبی نو اللہ نے منع کر دیتا ہے، میرے نو جی کتا بٹھا لو، خنزیر بٹھا لو، پر مشرک نہ بٹھایا جے. اللہ کتا بڑا پلیت ہے، مشرک نہ لو کاٹے. اللہ خنزیر بڑا پلیت ہے، مشرک نہ لو کاٹے. کیونکہ کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا، کوئی باندر کسے باندر نو سجدہ نہیں کردا، کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا. مشرک زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے. حضرت نو علیہ السلام آندے نے یا بنی ارکب معنا، اوے پترا آجا میرے نہ بہ جا. اے جے حدیث ہن قیاس کی ہے، قال ساوی الی جبل یاسمنی من الماء، میں پہاڑ تے چڑھ جاواں گا، ابا جی پہاڑ جڑا ہے مینوں اے بچا لوے گا، پہاڑ دی اونچائی بچا لوے گی. جدوں پانی دا ریلا ہوندا ہے، پتر سامنے گرک پیا ہوندا ہے. ہن نبی نوح دی عقیدت نے کھچ ماری تے آندے نے ان ابنی من اہلی، اللہ پتر تے میرا ہے. اگو جواب آیا تیری حدیث دا منکر ہے، انہو لیس من اہلک، اسی تینوں اے دے اہل وچوں ہی اینوں کڈ چھڈیا ہے. میرے نو جی تسی عقیدت ویندے ہو، میں عقیدے وینا. عقیدے تھوڑی عقیدت برحق ہے، پتر چو تھوڑا ہے، پر میری عدالت چ مول عقیدت دا نہیں، مول عقیدے دا ہے. بول دے رہی عقیدت دا مول نہیں، عقیدے دا مول ہے. یہ تیرے کہنے آنکھیں نہیں لگا حدیث دا منکر ہے، تیرے اہل وچوں کر چھڈیا ہے. نبی ابراہیم دے باپ نے فتبعنی، ابا جی میری گل مان لو. پیو آنکھیں نہیں لگیا، آندا لارجمنک واہجرنی ملیا، میں پتر تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا اگر میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا. تے اگو پیو نہ بے ادبی نہیں کیتی، نوجوانوں مشرک پیو ہے. آندے نے قال سلام علیک ساستغفر لک ربی، میں ابا جی سلامتی ہوئے تے تھوڑے واسطے بخشش ہی منگاں گا. پوری زندگی مشرک پیو نو یا آباتی ابا جی آکھے ہے. تے جدو رب کو پتر منگیا پھر اسماعیل ملے ہے، پتر تینوں اللہ دے راج ذبح کر رہے ہیں. پھر رب نے پھر کیا، مشرک پیو دا ادب کرنے والے میرے خلیل، ہن تینوں پتر اسماعیل دیاں گا، او دے گلے تے چھری بھی رکھے گا، تھلے اسی بھی نہیں کرے گا. کیونکہ جیڑے لوگ اپنے ماں باپ دا ادب کرتے ہیں پھر انہوں نے اولاد بھی مؤدب ملتی ہے. یہ گل یاد رکھو، جیڑے پیو ماں پیو دے گستاخ ہون پھر اللہ انہوں نے اولاد بھی گستاخ دیندا ہے. کیونکہ والدین دا گستاخ ایڈا بد نصیب ہے، انہوں دنیا چ بھی سزا ملتی ہے، اگے تو ملنی ہے. جس ٹوپے دینا ہی اس ٹوپے لینا بھی ہے. اگر پیو نو اوئے ابا کہہ کے بلانا، تیرے پتر بھی تینوں اوئے ابا ہی کہن دے، تو اے ورکا پاڑ چھڑ تینوں ابا جی کہنا.
ਜਿਵੇਂ ਪਿਓ ਨਾਲ ਤੂੰ ਪੇਸ਼ ਆਉਣਾ ਇਸ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਤੇਰੀ ਔਲਾਦ ਤੈਨੂੰ ਪੇਸ਼ ਆਏਗੀ। ਇਹ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੀਏ। ਅਗਰ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੇਰਾ ਵਾਲदैन ਰਾਜ਼ੀ ਗਿਆ ਫਿਰ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇਰੀ ਔਲਾਦ ਵੀ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਅੱਖ ਨਹੀਂ ਚੁੱਕੇਗੀ। ਜੈਸਾ ਕਰੋਗੇ ਵੈਸਾ भरोगे। जिस टोपे देना है उस टोपे लेना भी है। ये भी ज़रा ज़हन च रखना चाहिए। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम किताब तफसीर सहीहुल बुखारी, अल्लाह मैं क़यामत नूं जन्नत च ते मेरा प्यो जहन्नम च जाएगा? फरमाया हाँ। सारे लोग कहणगे इब्राहीम दा बाप जहन्नम च जा रहा है। फरमाया मेरे खलील मैं तेरे प्यो दी गंदे बिजू दी शक्ल बना के जहन्नम च सुट देंगा, पता तेनू लगन देना ही नहीं। क्यों? ये तेरी हदीस दा मुनकर है। नबी दा चाचा अबू तालिब मुहब्बत किन्नी है। जान लग्या क्या चाचा मेरे कन च कलमा पढ़ लै। अबू जाल उतबा शहबान दे ने वेखी, जान लग्या बाबा वड्डियां दा दीन ना छड्डी। ते चाचा अबू तालिब की आंदा है पुत्रा दिल बड़ा करदा है लेकिन बरादरी दी आर कबूल नहीं, जहन्नम दी नार कबूल है। जरा गौर कीजिए। आका उठ के चले गए, अखा जो आंसू ने। चाचा अबू तालिब मर गया है। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु आए आन के आंदे ने अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया तुहाडा गुमराह चाचा मर गया। ये नहीं क्या मेरे अब्बा जी फौत हो गए ने, थोड़े चाचा जी। हदीस के अल्फाज ने अली आंदे ने थोड़ा गुमराह चाचा मर गया। अल्लाह अल्लाह उन्होंने तो मेरे नाल प्यार ही बड़ा सी, मेरा दिफा बड़ा जी। हाँ लेकिन सारा कुछ अपनी जगह ते वे, लेकिन तेरी हदीस का तो मुनकर है ना। इनू हुण जहन्नम की अग की जुत्ती पहनावांगा जिहदे नाल इहदा दिमाग इवें उबलेगा जिवें हांडी उबलदी। अबू लाब सोना बड़ा है, हसब उच्चा नसब उच्चा। लाभ का माना सुरख गल्लां वाला। एडियां सुरख तो एडा सोहना सी, मुहद्दिसीन लिखते ने, रुखसारा जो बंदे नूं अपनी शक्ल नजर आउंदी सी, एडा सोहना सी अबू लाब। हसब भी उच्चा है नसब भी उच्चा है। तो जदों पैगंबर की हदीस का इनकार किया तो इनू प्यार भी बड़ा है, नबी का प्यार भी बड़ा है। अपना दरवाज़ा पैगंबर के दरवाजे के सामने इन्हें रखा सी तो दरवाज़ा 24 घंटे खोल के रखता ही, मुहम्मद नूं घर वड़दियां भी वेखा तो निकलदियां भी वेखा। जात का कितना प्यार है। लेकिन जदों क्या कूलू ला इलाहा ते को की आंदा तब्बन लक या मुहम्मद माज़अल्लाह लियाज़ बिल्लाह। अरशा तो आवाज आई महबूब जी जवाब मैं देना तुसी नहीं देना। तब्बत यदा अबी लहब व तब मा अगना अनहु मालुहु व मा कसब सयस्ला नारन ज़ात लहब व मरातुहु हम्मालतल हतब फी जीदिहा हब्लुम मिन मसद। ओए अबू लाबा तू कल्ला ही नहीं, तेरी बीवी तेरे माल तेरा माल सारा कुछ जहन्नम ते जाएगा। अबू लाब सोना भी बड़ा है, हसब ते नसब दा उच्चा है, लेकिन पैगंबर दी हदीस दा मुनकर है। लोगों इत्थे हसब नसब कम नहीं आएगा, इत्थे खूबसूरती हुस्नो जमाल कम नहीं आएगा। नबी दी हदीस दा मुनकर है। ते रब ने कहा माल माल सारा कुछ ही जहन्नम ते जाएगा। आइए जरा गौर कीजिए। नबी दी हदीस दा मुनकर, नबी दी बीवी होए जन्नत नहीं लभनी, बेटा होए जन्नत नहीं लभनी, बाप होए जन्नत नहीं लभनी। हदीस दा मुनकर नबी दा चाचा होए जहन्नम ने जन्नत नहीं जे लभनी। आइए ए वेख लो दूजे पासे हुसन भी नहीं, काला शाह रंग ते चौड़ा जिहा नक के मोटे मोटे हूंठ ने, हबशे चो चल के मक्के च आया है, पैगंबर दी हदीस नूं सीने नाल लाया है। उमैया डांगा भी बड़ियां मारदा है, उमैया लटा के पत्थरां दे उत्ते कोलियां ते उत्ते पत्थर रख देंदा है। मेरे सिद्दीक एक दफा नंगे बिलाल नूं मारा पैंदियां वेखियां ते सिद्दीक दा कलेजा हिल गया, सिद्दीक दियां अखां चों आंसू आ गए ते जग्गा दे पीर नूं जाके दसदे ने महबूब जी अज बिलाल नूं मार बड़ी पै रही है। आका फरमांदे ने सिद्दीक बिलाल नूं जाके कह अहद हौली कह लिया कर। जदों सिद्दीक ने आन के कहा अल्लाह दे रसूल आंदे ने बिलाल अहद हौली कह लिया कर। फरमाया सिद्दीक मेरे महबूब नूं जाके सुना दई, पहलू उच्ची कहन दी आदत नहीं सी पानी।
ہن بلال مر سکدا ہے تیری حدیث نو چھڈ نہیں سکدا. پھر اللہ نے بلال نو عزتاں دتیاں. لوگو بلال چل دے مکے دیاں گلیاں چ نے تے جتیاں دا کھڑاک جنت چ جا رہا ہے. اٹھائیے امام شوکانی دی در الصحابہ فضائل بلال دا باب بنے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما. اس حدیث راوی نے فرمایا بلال مبارک ہوئے. قاضی مبارک؟ فرمایا آقا فرماندے نے بلال جی سوٹنی تے بہ کے آئے گا او دے قدم سونے دے ہون گے, مہار سرخ یاقوت دی ہوئے گی تے پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گی. جنہیں قیامت تک بانگے ہونے نے نا اونا دی سید المؤذنین اونا دی سرداری میرے بلال نے کرنی. سبحان اللہ. بلال نو عظمت کیوں ملی؟ پیغمبر دی حدیث نو سینے نہ لائے. اور نبی دی حدیث دا منکر اگر امتی ہوئے بولیے یہ تو سیدھا ہی جنتی ہے نا. بول دے نہیں یار کی ہویا جی. حدیث دا منکر نبی دا امتی ہوئے. ہن ایک انکار ہے ایک انکار ہے حدیث دا. بولیے ہن ایک انکار ہے حدیث دا. لینا ہی لگیاں پئیاں نے. نماز شروع کر لو, نماز شروع کر لو, شروع دے وچ ہی حدیث دا انکار. 4 رکعت نماز پیچھے امام دے منہ کعبے شریف. بولو بناوٹی ہے کہ نہیں؟ سپیکر گلے نو بڑا پیا. حدیث دا انکار. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے نیت دا تعلق بندے دے دل دے نال ہے, زبان دے نال نہیں. بولو زبان دے نال نہیں, دل دے نال ہے. دل نہ نیت کی تھی ہے 2 پڑھنیاں نے, دل نہ نیت کی تھی ہے 3 پڑھنیاں نے, نیت نہ دل کے نیت کی تھی ہے 4 پڑھنیاں نے. ہن زبان دے نال انکار نہیں کہ 4 رکعت نماز پیچھے امام دے منہ کعبے شریف. بولیے شہر گجرانوالا مسجد غفاریہ محلہ گرجاک پورا ہی پتہ دسنا چاہیے نا. بول دے نہیں. ایک منو آندا جی اے کیوں؟ میں کہا قیامت نو بدتیاں نو فرشتیاں نے لب لب کے چھتر پھیرنا ہے, اس بار تے پورا دسو. میں کہا تو آنا 4 رکعت تے امام اب کے کھلوتا ہے تیسری چ تے تو پچھو آن کہنا 4 رکعت نماز پیچھے امام دے. تیریاں 4 کیڑیاں نے وہ تے تیسری چ کھلوتے. نماز وضو کر کے جھوٹ پہ بولنا. بولیے میں کیا تیری نیت امام دے پیچھے امام دی نیت. بولو ہن امام دی نیت کدھر؟ انکار حدیث. امام دی نیت کدھر پیچھے؟ اب دیکھو نا اے رمضان آندا ہے تے یہ بھی نیت ہے واب سو من غدن نویتو. ایک نو میں پوچھا دی دلیل آندا کیلنڈر آندا پڑھی کیلنڈر تے میں آئی کتوں ہے؟ انڈیا چو. انڈیا چو آئی کسی حدیث چ نہیں. تے غدن میں نے کل ہوندا ہے روزہ پہلا رکھدا ہے نیت اگلے دن دی کرن دیا ہے. روزہ 29 تے نیت عید والے دن دی. سبحان اللہ کیسی گل. کتے جنازے دی نیت ہے او میرے بھائی نیت دا تعلق بندے دی زبان دے نال نہیں بلکہ بندے دے دل دے نال ہے. آئیے ذرا غور کیجئے توجہ میرے ول. حدیث دا انکار شروع ہو گیا ہے. جدوں رفع الیدین کردا ہے تے رفع الیدین دا بھی انکار کردا ہے. اللہ اکبر. رفع الیدین دا انکار کر رہا ہے. ایک حدیث نہیں 2 نہیں 4 نہیں. مولانا خالد گرجاخی رحمت اللہ علیہ نے کتاب لکھی ہے رفع الیدین دے موضوع تے 650 حدیث نقل کی تھی صرف رفع الیدین کرن دی.
کنی حدیث اگر متواتر حدیثاں جڑیاں لگاتار آ رہی نے بار بار اگر انہاں حدیثاں نو جمع کیتا جائے تے اے 1000 تو اتے حدیث بندی ہے لیکن 650 حدیث ہوئے عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی ہوندی ہے بولو دے صحیح 650 نہیں ایک حدیث ہی کافی تو دے باوجود بھی سانو آندے نے وابی مکھیاں چل دے نے آندے نے کہ نہیں بولو دے صحیح آندے نے نا میں کیا ظالمہ اے اس نبی دی حدیث سنت جدے بدن تے رب نے مکھی بین ہی نہیں دیتی انہیں چلنی کتھوں سی پہلو اے تے ثابت کرو کہ نبی دے جسم تے مکھی بیٹھی ہے آپ نے فرمایا عمر تیرا عائشہ دے بارے کی خیال ہے اللہ رسول عائشہ نہ تھوڑا نکاح کنے کیتا ہے اللہ نے سونے یہ نہیں ہو سکتا تسی پاک ہو بیوی نے پاک ہوئے ایک گل تے جس رب نے تیرے جسم تے گندی مکھی بین ہی نہیں دیتی وہ تیرے بستر تے گندی عورت کی میں آن دے گا شرم کرو پیغمبر دی سنت نو مذاق کر رہے ہو دوسرا اٹھیا انہیں کہا جی کچھا جی بت رکھ کے نمازاں پڑھ دے سن اس واسطے آقا نے فرمایا سی کہ تسی رفع الیدین کرو کچھا جو بت ڈگ پین میں لیاؤ چیز ایتھے کچ رکھ کے میں رفع الیدین کرنا بولو نہیں نہ ڈگ دی بول دے نہیں یار یہ سب بکواس ہے اگر کوئی گجراں لے دا مولوی کچھا جو بت رکھن والی ایک حدیث پیش کر دے ایک اے پوری مسجد دے نام رجسٹری کرا دیا جاؤ اگر نہیں تو میں اس مولوی نو ایک پلڑے چ بٹھا کے دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا میں مسلک اہل حدیث چھڑ دیا گا آؤ تے صحیح لیکن نہیں تے آ جاؤ مسجد دے اندر میں بھی وضو کرنا تو ہی کر قرآن میں بھی پڑھنا تو ہی پڑھ منبر تے میں بھی چڑھنا تو ہی چڑھ اگر نہیں تے مقام ملتزم نہ جا کے مکے میں بھی چمڑنا تو ہی چمڑ کہ میں کہنا کہ پیغمبر نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی تو تو ہی کہہ مر جائے گا نہیں کہے گا اگلے دن ایک مفتی میری تقریر چاہ بڑھیا ارلیاں سیدیاں لگا مارن میں اٹھ کے نا قرآن ہی وہ سر تے رکھ دیتا میں کہا 10 بھائی نبی پاک نے ایک نماز بھی رفع الیدین کرن تو بغیر پڑھی وہ قرآن پڑھا کرے میں قرآن وہ سر تے رکھا نس گیا قرآن دا حلف نہیں دے سکیا میں کیا اگر دے سکتا ہے تو اہل حدیث دے سکتا ہے صداقت مسلک حق اہل حدیث صداقت مسلک حق اہل حدیث میرے پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب میرے بھائی سلو کما رأیتمونی اصلی نماز او میں پڑھو جی میں منو پڑھ دیا ویندے ہو نماز وہی نماز ہے حنفی نماز کوئی نہیں حنفی نماز پڑھ کے نمازاں ضائع نہ کیجئے قیامت نو تھوڑیاں نمازاں دی تصدیق آمینہ دے لال نہیں کرنی امام ابو حنیفہ کرن گے اگر میرا پیغمبر تصدیق کرے گا تو صرف محمدی نماز دی کرے گا حضرت حذیفہ نبی دے صحابی نے سنن نبی داؤد دی روایت ہے ایک بندے نے حنفی نماز پڑھی حنفی ایڈی کالی انہیں نماز پڑھو پتہ ہے جڈی کالی پڑھ دے ہیں رکوع تو سیدھے بھی نہیں ہوندے ٹھا سجدے چ حضرت حذیفہ نے رہا بھائی جا دوبارہ جا کے نماز پڑھ ارجع فصلی لوٹ جا نماز دوبارہ پڑھ انہیں پھر دوبارہ وہی پڑھی جی میں پڑھتا سی حذیفہ پھر آدھے نے دوبارہ پڑھ پھر انہیں وہی پڑھی آدھے نے رہا یہ نماز کدوں تو ایویں دی پڑھ رہے ہیں آدھا 40 سال ہو گئے نے حضرت حذیفہ نے 40 سالہ ہی تو ایک نماز بھی نہیں پڑھی ایک نماز بھی نہیں پڑھی یہ نماز کیڑی پڑھتا ہے حنفی نماز پڑھتا ہے حذیفہ کہہ رہے نے تو 40 سالہ چ ایک نماز بھی نہیں پڑھی آئیے رفع الیدین کرنا میرے پیغمبر دی سنت ہے آئیے پیغمبر دے صحابی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ فرما دینے
جڑا بندہ ایک دفعہ رفع الیدین کردا ہے اللہ او دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں درج کر دیندے نے. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا. میں تے کئی جگہ تے بات کہی اللہ اگر کسے نو رفع الیدین کرن دی وجہ تو عذاب ہوئے او دا عذاب یوسف پسروری دے کھاتے چ لکھ دے. بولیے. لیکن منو آج تک زمین دی دھرتی تے کوئی مولوی ایسا نہیں لبا جنہیں کیا ہے نہ کرن دی وجہ تو اللہ عذاب ہوئے تو میرے کھاتے ہی لکھ دے. یا کوئی مولوی آج تک میرے سامنے نہیں آیا جنہیں قرآن دا حلف دے کہ کیا نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر پڑھی, ایک نماز ہی پڑھی ہوئے. اہل حدیث دا مسلک منہج دعوت قال اللہ و قال رسول. میرے پیغمبر نے فرمایا سی ایک وقت آئے گا حدیث سے عمل کرنا بڑا مشکل ہو جائے گا. جس طرح اگ دا انگیارہ تلی تے رکھنا مشکل ہے اس طرح حدیث تے عمل کرنا مشکل ہو جائے گا. جڑا ان حالات دے اندر حدیث تے عمل کرے گا اللہ اس بندے نو میرے صحابہ دے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کر دے گا. 50 صحابہ دے عمل دے برابر. صحابہ دا عمل کتنا اونچا ہے؟ آپ نے فرمایا میرا صحابی ایک مٹھ جاؤں دے تو تسی احد پہاڑ دے برابر سونا دیو, پھر بھی برابر نہیں, پھر بھی برابر نہیں. آئیے اہل حدیث دا مسلک اور منہج سنیے. قرآن اور حدیث اہل حدیث دا ہی محور تے مرکز ہے. اگر اسی ہاتھ سینے تے بننے ان وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ. فرمایا میرے پیغمبر دے صحابی یمن دا شہزادہ وائل بن حجر 9 ہجری چ مسلمان ہویا ہے. آندے نے میں اللہ دے رسول نہ کھلو کے نماز پڑھنا پیا تے جگاں دے پیر نے سجاد تے کھبا تھلے دوویں ہاتھ کتھے بنے سینے تے. ادھر میرے ال ویکھو ایتھے اے جڑا ایتھے وے نا ایتھے تے پیشاب دی تھیلی ہے اندر جتھے ہاتھ بندے نے. ناف تے ہاتھ بننے والی حدیث صحیح سند نہ کوئی نہیں. جس طرح صحیح سند نہ ترک رفع الیدین دی حدیث کوئی نہیں اس طرح ناف تے ہاتھ بننے والی حدیث بھی کوئی نہیں. میں عموماً مثال دینا بندہ بندے کو معافی مانگتا ہے ہاتھ کتنے بند بولے آجے بریلوی ہوئے اہل حدیث ہوئے بندے کو معافی منگے گا ہاتھ ہی تھے بنے یار منو معاف کر. بندے کو انسان کو کدی کسی انسانوں نے کیا اتھے ہاتھ رکھ کے آپ منو معاف کری انہیں لا چھتر لینا بول اس طرح ہی. پھر وہ چولے ایک غلطی کی تھی ہاتھ کتنے بننے جے تنی تے ہاتھ بنا کے معافی منگانی انسان نو وارا نہیں کھاندی منو دس رحمان نو کیویں وارا کھاندی بولیے. تے نالے جدا ٹھڈ ایتھے وے تنی تو تھلے بن کے وکھائے 1000 روپیہ انعام دیاں گے. اب وڈے ٹھڈ والا بننے یہ ٹیکنیکل بات بن سک. آئیے تمام صحابہ نے ہاتھ کتھے بنے نے سینے تے ہاتھ بنے نے. پیغمبر دا ایک صحابی 110 ہجری فوت ہویا ہے مکے دی سرزمین دے اندر. نبی دی وفات تو بعد صحابی 99 سال زندہ رہے ہے تے 99 سال رفع الیدین کر کے ہاتھ سینے تے بن کے رفع الیدین کر کے ہاتھ سینے تے بن کے سورۃ فاتحہ پڑھ کے نماز پڑھدا رہا ہے. کنے سال زندہ رہا صحابی؟ یہ نام ہے حضرت ابو طفیل عامر بن واصلہ. 110 ہجری چ مکے چ فوت ہوئے نے تے نبی دی وفات 11 ہجری چ ہوئی ہے. 99 سال زندہ رہا ہے 99 سال. ایک حدیث ہے سنن الکبریٰ للبہقی جلد 2 صفحہ 72 عربی دی گل کرنا پہ عربی حدیث. حضرت ابو اسماعیل محمد بن اسماعیل گزرے نے تابی کبائر تابی. انہوں نے نماز نہیں تو لگیا رکوع جان لگا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا. انہوں نے شاگرد پوچھتے ہیں
یہ تسی رفع الیدین کتوں لئیے؟ وہ کہنے لگے میں اپنے استاد ابو نعمان کو لئیے، ابو نعمان الفضل، یہ بھی کبار تابعین۔ ابو نعمان نے پوچھا تسی رفع الیدین کتوں لئی؟ وہ کہنے لگے میں اپنے استاد حضرت حماد بن زید کو لئیے۔ حماد بن زید بھی تابعی، انہوں نے پوچھا تسی رفع الیدین کتوں لئیے؟ حماد بن زید وہ تابعی نے جنہ 7 صحابہ کو علم حاصل کیتا ہے، نبی دے صحابہ کو ڈائریکٹ۔ حماد بن زید نے پوچھا تسی رفع الیدین کتوں لئی؟ اندر میں عطا بن ابی رباح کو لئیے، ایوب سختیانی کو لئیے۔ ایوب سختیانی نے پوچھا تسی رفع الیدین کتوں لئیے؟ آندے نے میں اپنے استاد عطا بن ابی رباح کو لئیے۔ عطا بن ابی رباح کون نے؟ جڑے حضرت امام ابو حنیفہ دے استاد نے۔ عطا بن ابی رباح کون نے؟ جنہ دی 200 صحابہ نہ ملاقات ثابت ہے۔ عطا بن ابی رباح کون نے؟ جدے متعلق حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا قول ما رأیت مثلہ، یہ دی مثل کائنات چ بندہ کوئی نہیں۔ عطا بن ابی رباح نے پوچھا تسی رفع الیدین کتوں لئی؟ یہ کہن لگے میں ابو بکر دے نواسے عبداللہ بن زبیر کو لئیے۔ عبداللہ بن زبیر نے پوچھا تو رفع الیدین کتوں لئی؟ آندے نے میں اپنے نانے ابو بکر صدیق کو لئیے۔ نانے ابو بکر نے پوچھا تسی رفع الیدین کتوں لئی؟ کہن لگے پتر صلیت خلف رسول اللہ صلی اللہ، میں اللہ دے رسول دے پیچھے نمازاں پڑھیاں نے، میں پوری زندگی پیغمبر نو رفع الیدین تو بغیر نماز پڑھ دیاں میں نہیں ویکھیا۔ میں رفع الیدین اللہ دے رسول کو لئی۔ حدیث دے محافظ، حدیث دی حفاظت کرنے والے، حدیث پڑھان والے، حدیث لوکاں تک پہنچان والے، سنان والے اس زمین دی دھرتی تے صرف اہل حدیث علماء نے اور کوئی نہیں۔ میں اگلے دن بخاری دی شرح فیض الباری پڑھ لیا ہاں، مولانا انور شاہ کاشمیری دی، آندے نے پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردا رہا، لیکن میرے کو ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا۔ احادیث دا رد کرنا مسلمانی ہے؟ اس زمین کی دھرتی تے حنفی علماء نے حدیث دا ہمیشہ رد کیتا ہے، لیکن اہل حدیث علماء نے ہمیشہ حدیث دی حفاظت کیتی ہے، حدیث تے پہرا دیتا ہے۔ جاؤ میرے مدارس نو ویکھو جا کے، جامعہ محمدیہ دیکھیے، پہلے سال تو لگ کے آخری سال تک حدیث پڑھائی جاتی۔ حنفی مدارس دا وزٹ کیجئے، پہلے پورے 6 سال فقہ، آخری سال صرف حدیث دا دورہ۔ وہ چونکہ تقریب بخاری کرانا ہوں نا اس واسطے، ہوں تقریب ہدایہ شریف تو نہیں کرانا۔ میں کیا حنفی علماء اگر تھوڑی فقہ ایڈی چنگی ہے ممبر تے بیان کرو، ہدایہ کھول کے کتاب الحدود کھولو، ممبر تے بیان کرو، پر کتاب الحدود بیان کرنے واسطے مولوی سر لوہے دا لے کے آئی۔ اے مسلک منہج اسی سورۃ فاتحہ پڑھنے اللہ صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، کوئی نماز نہیں نفلی، فرضی، جنازہ، عید، جمعہ، کوئی نماز نہیں جہدے اندر سورۃ فاتحہ نہیں۔ تو ہن کی آندا ہے جنازے چ بھی فاتحہ دی لوڑ نہیں۔ وہ مولانا تقی عثمانی نے جنازہ پڑھایا نا، بولو اپنے بھائی دا، تو انہاں جنازے چ سورۃ فاتحہ پڑھی، لوکی پہ گئے، مگر انہاں کہا جی سانو ساری زندگی آدھے پڑھنی نہیں، آپ کیوں پڑھی؟ انہیں کہا نہ پڑھنا لو پڑھنا افضل ہے۔ تو سمجھ آئی جے کوئی نہ؟ تقی عثمانی صاحب نے کہا ہے کہ نہ پڑھنا لو پڑھنا افضل ہے۔ جی میں مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ، انہوں دی بیٹی اپنی بیٹی دا رشتہ کیتا مولانا عبد المجید سودروی رحمت اللہ علیہ جناب، تو جدو بیٹی ملنا آئی تو کہنے لگے پتر سنا، کہنے لگے بھائی باقی سب ٹھیک ہے، رفع الیدین کر کے نماز پڑھ۔ مولانا احمد علی لاہوری کہنے لگے پتر غصے والی کیڑی گل ہے، تینوں دوہرا ثواب ملے گا، ایک نبی دی سنت تے عمل کرن دا، دوجا خاوند دی اطاعت کرن دا۔ اللہ اکبر۔ انہوں نے کہا ابا جی تُو ہی نہیں کرتے، پھر سانو تے ساری زندگی کرن نہیں دیتی، تُسی نہیں کر۔ پتر جدو میں تہجد دی نماز گھر پڑھنا، میں ساری زندگی رفع الیدین کر کے پڑھدا رہا۔ اللہ اکبر۔ مولانا طاہر القادری دا کلپ میرے کو موجود ہے، آندے نے مولانا طاہر القادری صاحب امام بخاری بھی رفع الیدین کر دے سن،
امام مسلم، امام ابو داؤد، ترمذی، ابن ماجہ، امام ابو داؤد سب رفع الیدین، بلکہ ہمارے غوث العظم وہ کہندا ساڈا غوث العظم ایک ہی ہے، وہ آندا میرے غوث العظم پیر عبد القادر جیلانی بھی رفع الیدین کرتے تھے، سب جنت میں جائیں گے، لیکن میں نہیں کرتا اس لیے میں حنفی ہوں۔ وہ سمجھ آ رہی ہے کوئی نہ؟ آئیے اہل حدیث دا مسلک، اسی نماز دے اندر سورۃ فاتحہ پڑھنے ہیں کہ آقا نے فرمایا کنز الامال کتاب الصلاۃ، آقا فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام، اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا۔ آئیے ایک حدیث اور سنیے، آقا فرماندے نے ابو ہریرہ نماز ہی خداج خداج، نماز ناقص ہے جدے اندر سورۃ فاتحہ نہ پڑھی جائے۔ میرے شیخ الاسلام حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ نے سورۃ فاتحہ تے کتاب لکھی، وہ خداج دا ترجمہ کی لکھ دے نے، آندے نے اونٹنی دے 3 مہینے دے بچے نو عربی خداج کیا جاؤں ہے، او دا بچہ کسے کم دا نہیں، جس نماز چ سورۃ فاتحہ نہ پڑھی جائے نماز بھی کسے کم دی نہیں۔ وہ سمجھ آؤں ڈئی جے کہ کوئی نہ؟ اس واسطے میرے بھائیوں نماز نبی علیہ السلام نے پڑھائی تے نماز آپ تے بوجھل ہو گئی، فجر دی نماز صحابہ نو کیا کی پڑھ دے؟ اللہ رسول جو تسی پڑھ دے سو اسی پڑھنے سا، فرمایا آج تو بعد سوائے فاتحہ تو کچھ نہیں پڑھنا۔ حضرت عبادہ بن صامت دی ایک اور حدیث یاد آئی، فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب، جڑا بندہ امام دے پیچھے نماز پڑھدا ہے انہوں چاہیے سورۃ فاتحہ پڑھے۔ کیوں نہیں پڑھ دے؟ جدو زندہ ہوندا ہے مولوی پیچھے نہیں پڑھن دیندے، جدو مر جاندا ہے ادو اگے رکھ کے نہیں پڑھ دے، بول دے نہیں، جدو زندہ ہوندا ہے ادو مگر نہیں پڑھن دیندے، تے جدو مر جاندا ہے تے آندے سانو نے مر گیا مردود نہ فاتحہ نہ درود، ای فاتحہ پڑھنے ہیں کہ نہیں؟ الحمدللہ۔ اہل حدیث علماء جیسا جنازہ کو پڑھا کے تے بکھائے، اینیاں دعاواں اہل حدیث علماء جنازے چ پڑھدے نے، میرے پیغمبر نے صحابی دا جنازہ پڑھایا، اینیاں دعاواں پڑھیاں، دوجا صحابی آندا کاش دی جگہ تے میت میری ہوندی۔ اہل حدیثو اس زمین دی ترتی تے مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے، کائنات دے اندر حق اور سچ تے مبنی اگر مسلک ہے وہ مسلک اہل حدیث ہے۔ رب کبریا دی قسم کھا کے کہیں نہ باوضو بیٹھا، اگر کفن تے کوئی لکھنی چیز جائز ہوندی میں مرن تو بعد اپنے بچیاں نو کہیں دا لفظ اہل حدیث لکھیا جی، آؤ تے صحیح اہل حدیث کی دعوت تے غور کرو، اہل حدیث تے منہج تے غور کرو، اہل حدیث کی پکار تے غور کرو۔ وللضالین کیا آمین اچھی کیا ہے، صحیح مسلم اٹھاؤ، آپ نے فرمایا آمین ایڈی اچھی آکھو فرشتیاں دی آمین نہ تھوڑی آمین مل جائے، غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دو۔ ایک منو آندہ یہ تو ہی اچھی آندے ہو ہولی نہیں آندے، میں کہا سی ہولی دوں چاہنے ہیں تینہ چوچی آنے ہیں، میں کہا تو ہولی بھی نہیں آندہ اچھی بھی نہیں آندہ، آندہ نہیں ہولی آنے ہیں، میں کہا فاتحہ پڑھنا ہے نہیں تو میں آمین کیڑے ویلے آنا ہے، وہ سمجھ آؤں نہیں شکو، میں فاتحہ پڑھے گا وللضالین کہے گا دی آمین کہے گا، جو تو فاتحہ پڑھتا ہی نہیں تو آمین کیڑے ویلے؟ رکوع تو اٹھنے ربنا ولکل حمدن حمدن کثیرن طیبن مبارکن فی، صحیح بخاری ہے، صحابی پچھو آیا دوڑیا کالی نماز ملیا تے انہیں ساس دا پھلیا سی، ساس چڑھیا، آقا نے کہا سمی اللہ لمن حمید ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن، ساس جو چڑھیا سی آواز نکل گئی، نبی علیہ السلام نے سلام پھیریا، فرمایا کون ہے بھائی جن نے کلمے کہے نے؟ اسے ابھی آندہ میں گھبرا گیا، میرے کو اونچی پڑے گئے نے، اللہ دے رسول منو ڈانٹن گے، لیکن پھر دوبارہ کون سی بھائی جنہیں کلمے؟ اللہ رسول میں ہی کہے نے، فرمایا جدو تو ایک کلمے کہہ رہا سے میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو تیاں تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن آئے سن۔ میں کیا اج بھی آؤندے نے پر آؤندے اہل حدیث دی مسیتیں نے، ساڈے تو علاوہ دعا پڑھدے ہی کوئی نہیں۔
وہ بولتے نہیں. جے کوئی پڑھدا تے دسو گجرالے دی مساجد دا چکر لگاؤ. رکوع تو بعد اس روئے زمین تے اگر اس حدیث تے عمل کردا ہے صرف اہل حدیث، صرف اہل حدیث. ساڈے بچیاں چھوٹیاں چھوٹیاں نو بھی یہ دعا ہوندی ہے، ادھر مولویاں نو بھی نہیں ہوندی. بول دے ہاں پڑھتے ہی نہیں، انہاں نو ہوندی نہیں. ایک منو کہن لگا تو آنا 39 فرشتے اتردے نے، سانو بھی بکھاؤ کتھے اتردے نے. میں کہا پہلے نمبر تے تیری آنکھ ہی نہیں ویکھن والی، تے دوجے نمبر تے میرے کو جواب سن. میں فرشتے اتردے اپنی آنکھاں نہ ویکھ بھی لواں، منو فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین. کیوں جہان غلط ہو سکتا ہے، میرے محمد دی زبان غلط. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، سونا ایہو جہا جگ وچ لبدا ہی نہیں. اللہ اللہ آکھے آپ خدا جبریل تجا، میرے نبی نو لیا فلک سجدا ہی نہیں. اس واسطے میرے بھائیو اللہ عمل دی توفیق دے، پیغمبر دی حدیث تے عمل کرن دی توفیق عطا فرمائے. پیغمبر دی حدیث نہ پیار کرن دی اور قرآن نہ بھی پیار کرن دی اللہ توفیق دے. الحمدللہ. حافظ حبیب الرحمان صاحب میری جماعت دے نوجوان خطیب، اس مسجد دے خطیب، اللہ انہاں دے بزرگاں دی قبر نو جنت دی کیاری بنا. اللہم ادخلہ الجنت الفردوس وعزو من عذاب القبر ومن عذاب النار. اللہ اس بچے نو اپنے والد واسطے ذریعہ نجات بنا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہ جتنے ساڈے عزیز و اقارب فوت ہو گئے اللہ سب دی بخشش فرما. میرے بھائی امجد صاحب، بھائی ظفر صاحب، تھوڑا کی نام ہے محمدی سی ڈی والے تشریف لے آئے نے، جنہاں نو تقریر چاہیے ہوئے علماء دے خطابات کاریاں دیاں تلاوتاں انہاں نال رابطہ کرو. اللہ تعالیٰ تھوڑے ساریاں دا آنا قبول فرمائے. اللہ جتنے میرے عزیز و اقارب دوست احباب ماما بہنا بیٹیاں آئیاں، اللہ سب نو دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرمائے. میرے اللہ میرے سمیت جنہ دے والدین دنیا تو چلے گئے، اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا. میرے اللہ میری اہلیہ نو عتیق الرحمان دی والدہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا. اللہ او تیری بندی جتھے لیٹی ہے او دی قبر نو اپنے نور نہ منور فرما. اللہم ادخلہ الجنت الفردوس وعزھا من عذاب القبر ومن عذاب النار. اچھی کہہ دو آمین. اللہ میرے بھائی عبدالحفیظ ثاقب دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما. اللہ صدیقی صاحب دے والد دی قبر نو جنت دی کیاری بنا. اللہ میرے بھائی حبیب الرحمان دی قبر نو، حبیب الرحمان دے والد دی قبر نو اللہ جنت دی کیاری بنا. اللہ جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے سب دی بخشش فرما. اللہ جنہیں اس مجمع بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما. اللہ جنہ نو بیٹیاں دیتیاں نی نیک بیٹے عطا فرما. اللہ جنہ نو بیٹے دیتے نی نیک بیٹیاں عطا فرما. میرے اللہ قیامت دے دن پیغمبر دی شفاعت نصیب فرما. قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما. اللہ میدان محشر دیاں ذلتاں کلو محفوظ فرما. میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما. اللہ اس انتظامیہ دا پروگرام کروانا قبول فرما. میرے بھائی سیف اللہ صاحب اور انہاں دے رفقا دا یہ پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول فرما. حافظ سیف اللہ دی اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا. میرے اللہ حافظ صاحب دی اہلیہ دی قبر نو اپنے نور نہ منور فرما. اللہ جنہیں میرے دوست احباب آئے اللہ سب دیاں گھریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما. اللہ ساڈے سارے نو 5 ٹائم دا پکا نمازی بنا. اللہ
साढ़े हर किस्म दियां इब्तलावां आजमैशां इम्तिहानां को महफूज फरमा। अल्लाह साडियां नस्लां चो क़यामत तक दीन ख़त्म न करी। अल्लाह साडे बच्चियां नू दीनदार बना। अल्लाह मेरे अतीक दी जवानी इल्म अमल च कुव्वत बयानी च बरकतां अता फरमा। अल्लाह मेरा छोटा बेटा हसीबुर रहमान, अल्लाह वो भी पढ़ रहा है ऐत का माशाअल्लाह, अगले साल बुखारी पढ़ेगा, अल्लाह उन्होंने भी कुव्वत गोयाई अता फरमा। मेरे अल्लाह सिद्दीकी साहब के बेटे नू भी दीन दा आलिम बना। अल्लाह जिन्ने इस मजमे च मेरे दोस्त अहबाब ने सब दे बच्चों नू हाफिज़े कुरान बना। अल्लाह मेरिया मावां बहनां आईयां, बेटियां आईयां, अल्लाह इन्हां दे घरां च सुकून पैदा फरमा। मेरिया मावां बहनां दा आना अल्लाह कबूल फरमा। मेरे अल्लाह सानू सारियां नू क़यामत दे दिन नबी दे सोने हत्थां विचों हौज़े कौसर दा पानी नसीब फरमा। अल्लाह नबी दे जंडे लिवाइल हमद थले जगह नसीब फरमा। मेरे अल्लाह साडे गुनाहां नू दरगुजर फरमा, सगीरा कबीरा गुनाह मुआफ़ फरमा। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन